کجھ شہر انج دے دھرتی تے جمدن، اسیں آں نا جیندیاں قدر نہ کرن آلے بندے، ایہہ ساڈی مجبوری ہے۔ لیکن الطاف حسین الطاف بھروانہ ہک شاعر دا ناں نہیں، ہک زمانے دا ناں ہے۔ انہاں دے اوہ دوہڑے نیں جنہاں دوہڑیاں تے بندے راوی تے بہہ کے ستاں بندے۔ قسم ہی نے، میں تہانوں سٹیج تے گل پیا کرینا، انہاں دے مصرعیاں تے بندے بہہ کے ستاں، جیہڑا بندے بیٹھے ہوندے نا، اوہ مثالاں دیندے نیں۔ میں ٹائم ضائع نہ کراں، انہاں دے تے تہاڈے درمیان حائل نہ ہوواں۔ ہر زبان دے شاعر، ہر طبقے دے شاعر، اوہ شاعر جنہاں نوں بہہ کے سمندراں چ ماہی گیر وی سندن، محلاں چ امیر وی سندن، تے پکھیاں چ فقیر وی سندن۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں، انہاں دے مائیک تے آون تک تاڑیاں مٹھیاں نہیں ہون دینیاں۔ مہر الطاف حسین الطاف بھروانہ صاحب۔ تہاڈی محبت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے پیارے بھتیجے نیاز عباس دے حکم دی تعمیل کردے ہویاں بس دو چار شعراں دی حاضری۔ دوہڑا ہے جی کہ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ آ۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ آ۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساجھ دا نازک موڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی، میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ ہر شے مریندے ہو، تاڑی کیوں نہیں مریندے؟ تاڑی مارو۔ لائٹ کیوں بند ہو گئی؟ بھائی ہوراں دا حکم ہے۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ آ۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ آ۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساجھ دا نازک موڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی، میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے ہر جا ویکھے۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے ہر جا ویکھن۔ گل اکثر نسلی بندیاں دے، الطاف ضمیر دے پھا ویکھن۔ او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ جنہاں کھوہ وچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد وچ مصر دے شاہ۔ جنہاں کھوہ وچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد وچ مصر دے شاہ ویکھن۔ تیرا مانگواں بخت اے ریت دا کوٹھا، ایہدے ڈھاندیاں ڈھل نہیں لگنی۔ ہن مان فضول دوپہراں دے، دینہہ لاہندیاں ڈھل نہیں لگنی۔ الطاف سنگت دی نیت دا ایرا، اکا باہندیاں ڈھل نہیں لگنی۔ تیری شوخ شرابی اکھیاں چوں ہنج واہندیاں ڈھل نہیں لگنی۔ میرے بھرا دا حکم آ گیا جی۔ جی۔ اس عمر وچ کدھر رتا ہوندا ہے؟ بھائی محمد علی شاد دا حکم ہے۔ کہ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جاݨ کے کڈھ گئے چٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ بھائی احمد یار دا حکم ہے بھئی، میرا رب الطاف ہے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے۔ کدی پیر تے لیکھا کر لیندا ہے، کدی حشر دے کارے دے چھڈدا ہے۔ زر مال زمین تے بنگلیاں دے، بھاویں ترکے سارے دے چھڈدا ہے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا ہے۔ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں ہاں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں ہاں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں ہاں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں ہاں۔ تے آخری دوہڑا۔ ساڈے نال الطاف نہ بر میچے، جئیں ہک ادھ عشق کمایا ہے۔ اساں دل دریا دی مسند تے سائے ملک نوں راج کرایا ہے۔ جئیں ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا ہے۔ میرے سامنے آوے بیلیاں دا، جئیں سالم پور کھڑایا ہے۔ کتے ورگی شے وی رکھدیاں باقی، بندے نسل دی پرکھ کریندن۔ کیوں جو بے نسلے بے فیض ہوندن، گھٹ مالک نوں سنجݨیندن۔ اساں سجݨ بݨائے تے سوچیا کوئی نہ، ایہے پئے ارمان مریندن۔ ہاسے کملے لج الطاف سنگت دی، بے نسلے کدݨ پلیندن۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بݨ جذبات اچ۔ نویں نو دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپݨی قدر گھٹا چھوڑی، اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھݨا ہا اوقات اچ۔